السلام علیکم، اک نویں صبح دے نال، اک سجری سویر دے نال میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ بڑا خوبصورت جیہا منظر، خاص کر صبح صبح واک کرن واسطے، اپنا مائنڈ فریش کرن واسطے بڑی پیاری جگہ۔ کوشش کریا کرو، جدوں تہانوں ذہنی سکون چاہیدا ہووے نا، تے کلیاں کسے سائیڈ تے نکلیا کرو۔ کئیاں لوکاں دا فریش ذہن ہوندا اے، جتھے ہجوم ہووے، گیدرنگ ہووے، مال شال ہووے۔ خیر، کلیاں نکلیا کرو، تہاڈا ذہن فریش ہووے گا۔ میں تہانوں تھوڑا جیہا منظر دکھانا نہر دی سائیڈ دا، اور میں فیر تہانوں اپنی موٹر سائیکل وکھانا جیہڑی پنچر ہو گئی اے۔ ہن روزے دے نال مینوں پتہ اے کہ کیویں ایہنوں دھرونا اے، کیویں کھچ کے ایہنوں کتھے کھڑنا اے، کیونکہ جے اتے بہہ کے جاواں گا تے موٹر سائیکل دی ٹیوب پٹ جاوے گی۔ تے ویکھنے آں ہن کی کرنا اے۔ آؤ اگلے منظر تے چلدے آں۔ اج بڑا مائنڈ فریش رہ کے، بڑے فریش موڈ دے نال گھروں نکلیا کہ تاکہ تہانوں وکھاواں کوئی نویں توں نویں چیز۔ لیکن جوں ہی گھروں نکلیا، نہر دی پٹری دے اتے آیا تے میری موٹر سائیکل پنچر ہو گئی۔ اوہ فیر اوہنوں روزے دے نال دھروندیاں لے کے آیا، کھچ کے لے کے آؤندا رہیا۔ ایہہ جی موٹر سائیکل پنچر ہو گئی تے ہن مینوں پتہ اے کہ ایہنوں روزے دے وچ کیویں کھچنا اے، کیویں کھڑنا اے ایہنوں۔ ایہہ آ دیکھو جی، ایہہ آ دیکھو، دوسری سائیڈ توں میں دکھانا۔ ایہہ آؤ دیکھو، اوئے ہوئے ہوئے ہوئے۔ موٹر سائیکل پنچر ہو گئی اے، تہانوں پتہ ہی اے روزے دی حالت وچ دھرو دھرو کے، کھچ کھچ کے بڑی دور توں میں لے کے آیا نہر دی پٹری پٹری۔ ہن میں نہر دے پل تے اپڑ آیا۔ ہن ایہنوں پنچر لوانا اے یا ایہدی ٹیوب پوانی اے، تے جیہدے کول وی جانا، پیسے میری جیب چ ہے نیں، لیکن اوہنوں ایہی آکھنا کہ میرے کول پیسے کوئی نہیں۔ ویہنے اگلیاں دا کی ری ایکشن ہوندا۔ بغیر نہیں لگدا۔ دیکھدے رہیو جے کہ بھلا کی بندا ہن میرے نال۔ چاچو جی، ایہنوں پنچر لا دیو۔ اوہ بس جی، اپنے پنچر دی دکان نہیں جے ایتھے بازار دے وچ، ایہہ لوٹس، ایہہ نال ہی لوٹس۔ ایہہ تے زیادتی اے نا، کتے نہر دی پٹری پٹری کھجل ہوندا آ، تساں پنچر دا سامان ہی کوئی نہیں رکھیا۔ سامان کوئی نہیں پنچر دا رکھیا۔ ایتھوں روڈ توں مل جاندا، بازار دے وچ دکان اے پنچر والی، اوتھوں مل جاندا۔ تے جاؤ ہاں، تسیں لوا لیاؤ۔ اوہ بس جی، ساڈے کول اینا ٹائم نہیں۔ تے میرے کول وی اینا ٹائم کوئی نہ، مینوں ہور وی کم اے، میں وی بنانے نیں کوئی ویڈیو شیڈیو ہور بنانی اے۔ تسیں پنچر لواؤ، اونے نوں میں کوئی ویڈیو ایتھے بنا لینا۔ زیادہ توں زیادہ 10 منٹاں چ ایتھوں پنچر۔ تسیں وی 10 منٹاں چ لوا لیاؤ نا، جاؤ۔ اچھا، بل۔ ایتھے کوئی وی نہیں بندہ بشر۔ بندہ بشر کوئی نہیں، تسیں بندے ہو چنگے بھلے۔ جدن میرا 100K، یعنی کہ 1 لکھ سبسکرائب یوٹیوب تے مکمل ہونا اے نا، اوس دن تہانوں اک نواں تے وکھرا بڑا خوبصورت جیہا رنگ وکھاواں گا۔ لیکن اجے تک میں تاں سرپرائز ہی رہن دیاں گا، تاکہ تسیں جنی جلدی ہو سکے میرا یوٹیوب چینل سبسکرائب کرو، تاکہ تہانوں کسے وی نویں صورت دے وچ میں تہانوں وکھاواں کراں گا۔